ایمانی غیرت اے تقاضا کر دیئے کہ جدو اے ناپاک عمل کیتا جائے ہر بندے دی ایمانی غیرت جاگے اور اس نو برداشت نہ کرے جیڑا انہاں گستاخیاں تے خاموش رہے او دی ایمانی غیرت سمجھو زندہ نہیں۔ ایمانی غیرت زندہ ہون دا تقاضا ہے کہ اس بے حرمتی گستاخی تے خاموش نہ رہا جائے۔ ایک میں اپنے طرف تھانوں عرض کراں گا، جدو بھی اس طرح میں کوئی حملہ ہوئے یا اے ناپاک حرکت کوئی کرے، اسا مسلمان ساڈا اے حق بن دے اسا پہلے تو زیادہ قرآن نال محبت کریے، ہے جی قرآن نال محبت کرنا ایمان دا تقاضا ہے۔ اگر پہلے قرآن دی زیارت نہیں ہوندی سی ساڈا حق بندا قرآن نو ویکھیا جائے، قرآن دی تلاوت کیتی جائے، قرآن دے پیغام نو عام کیتا جائے اور لوگاں نو قرآن دی تعلیمات دے نال منور کیتا جائے، قرآن پڑھیا جائے۔ اے ہے غیرت ایمانی دا تقاضا کہ بندہ قرآن نال محبت پہلے تو زیادہ کرے۔ انہاں لوگاں دا مقصد کی اسلام نو بدنام کرنا، اسلام نو کمزور کرنا، لیکن اگر مسلمان انہاں دے اس ناپاک عمل دی وجہ تو پہلے تو زیادہ قرآن پڑھن تے انہاں دا منصوبہ ختم ہویا کہ نہیں؟ بولو تو صحیح ہے جی۔ او تو یہ چاہتے نہیں مسلمان قرآن نو چھوڑ دیں معاذ اللہ، لیکن اگر انہاں دے اس ناپاک حرکت تو بعد مسلمان روزانہ قرآن ایک سپارہ تلاوت کرن اور روزانہ قرآن دی آیات ترجمہ و تفسیر دے نال سن کے عمل کرن، کیا انہاں دا منصوبہ ناکام ہوئے گا کہ نہیں؟